صدر دی اجازت نال کجھ شعر ہن۔ میرے کولوں وکھ ہونا ای، رائے صاحب، میرے کولوں وکھ ہونا ای، مطلب لکھوں ککھ ہونا ای۔ بہت شکریہ۔ میرے کولوں وکھ ہونا ای، مطلب لکھوں ککھ ہونا ای۔ تیرا پنڈا زہروں بھریا، تیرا پنڈا زہروں بھریا، میتھوں کیہڑا چکھ ہونا ای۔ بہت شکریہ۔ جپا صاحب، تیرے تیر دی اپنی قسمت، تیرے تیر دی اپنی قسمت، اگوں میری اکھ ہونا ای۔ اک ہور غزل دے کجھ شعر ہن۔ اس توں ودھ کے ہور میں اوکھا ہونا نہیں، اس توں ودھ کے ہور میں اوکھا ہونا نہیں، بھل جانا اے اوہنوں پر میں رونا نہیں۔ اوہنوں آکھو، عاصم بھائی، اوہنوں آکھو میرے اتھرو سانبھ لوے، مینہ وسیا تے پکا کوٹھا چونا نہیں۔ اور سانوں چھڈ کے کول شریک بہائے نی، سانوں چھڈ کے کول شریک بہائے نی، اوہناں تیرا متر کدی وی ہونا نہیں۔ اوہنوں آکھو ہن تاں کھاڑا چھڈ دیوے، اوہنوں آکھو ہن تاں کھاڑا چھڈ دیوے، میں ایہہ ڈھگا دوواں پاسے جونا نہیں۔ اور اک ہور غزل دے دو اشعار ہن۔ مینوں اوہدے مکھڑے دا تل لئی ودا اے، مینوں اوہدے مکھڑے دا تل لئی ودا اے، اکھیں دا سواد اے تے دل لئی ودا اے۔ بہت شکریہ۔ مینوں اوہدے مکھڑے دا تل لئی ودا اے، اکھیں دا سواد اے تے دل لئی ودا اے۔ کاوڑ کے آکھیا سو میں نہیں بولنا، کاوڑ کے آکھیا سو میں نہیں بولنا، ہوٹھاں رنگی تھار اتے سل لئی ودا اے۔ بہت شکریہ۔